30,000 دی آبادی اچ محمد جیسے پاک بابے دے جنازے تے ہکلی روندی رہی. یہ تسی بھی جملہ پڑھو. ہکلی روندی رہی زہرا، جنازہ چویتا زہرا ہکلی روندی رہی. علی دفنا کے مڑے زہرا ہکلی روندی رہی. پھوڑی وچھائی وت وت دروازے دوے دی آئی متا کوئی مکانی آوے. اللہ بھلا کری دیاں دی ایسا سلامت ہونی. وت وت مڑ کے وے دی آئی متا کوئی مکانی آندہ ہوئے. دوجی دیوار بھی دروازے دوڑے دی رہی آئی ہو سکتا ہے آج کوئی لگا آوے. جلے بابے دی پھوڑی تے تریجی دیوار دروازے دوڑے دی پئی آئی متا کوئی مکانی لگا آوے. او عزت آلیوں و تریجی دیوار دروازے تے مکان آئی ہے. مکانی خالی ہاتھ نہیں آئے. کسے کول بلدی ہوئی آگ دے شولے آئیں. کوئی تلوار چاہی ودا، کسے کول نیزہ، کوئی لکڑیاں. اتنا اچھا بولیں ڈر گئیاں ہیں دھیاں علی دیاں. علی دروازے دو ٹرین زہرا ہاتھ پکڑے. یا علی تسا نہ ونجو آمن آلے توڑا احترام نہ کرے سین. میں آپ ویندیاں جو میں محمد دی دھیاں. کوئی میری گل سمجھ لیا تھا یہ کافی ہو ویسی. میں ویندیاں جو آمن آلے کلمہ گو میرا احترام کرے سین. او عزت آلیا دروازے تے زہرا آمن آلے نو آدیے اچھا نہ بول اتھا اللہ دا نبی رکویں دا. ہجوم آئی ڈھیر سارے بندے آندہ اگوں جھڑک دے کے آدن علی نو باہر بھیج ورنہ گھر جلا دے ساں. اور نرم دل مومن میرا لفظ سمجھیں جلے گھر جلاون دا نام آئے تڑپ کے آدیے میرا گھر نہ جلاویں اندر میریاں دھیاں بیٹھیاں. زہرا دے لفظ نہیں مکے جلدہ ہویا دروازہ بطول دے پاسے تے آیا ہے. بھائی اتنی دیر لگ دی ہے مومن نو صرف توجہ ہوئے تا جملہ ہی کو کافی. عزت آلے زہرا دا پاسا جلدہ ہویا دروازہ برداشت کرے آئے اوکا جملہ اسے دروازے چدو لوہے دیاں میں کھائیں جیڑیاں آگ دے سیک نال سرخ ہو گئی آئیں. اوہ میخا بطول دے پاسے چل گیا ساڑھ مار کے آتی ہے ام ایمان جل دیا میرا محسن مارا گئے. اللہ اکبر اجرکم اللہ شالا بھلا ہوئی. ام ایمان جل دیا میرا محسن مارے. لفظوں کے پیا پردہ زہرا چھڑ پئی آئی. لوگ بطول دے گھر داخل ہوئے. دروازہ کھول کے نہیں آئے دروازہ گرا کے آئے. نہیں سمجھے؟ دروازہ کھول کے نہیں آئے دروازہ تروڑ کے آئے. جل ہویا دروازہ آئی تھا زہرا اے پتھران دی دیوار میں سمجھ نہیں آندی لوگ گزرے کتھوں آئے. اتنا داغ سکدا لوگ گزر دیا ہے. زہرا تڑپ دیا آئی تڑپ تڑپ کیا دیا آئی لوگو میرا بابا محمد ہے. اللہ اکبر اجرکم اللہ. دو جملے. سلیم ابن قیس مدینے آئے سلیمان کو پہنچے. سلیمان کچھ گلہ پوچھنیاں. سلیمان آدھے پوچھ. آدھے میں سنے ہیں لوگ بطول دے بوئے تھے جمع ہوئے. سلیمان آدھے سچ سنے. آدھے بھی سنے ہیں لوگ زہرا دا گھر جلائے. سلیمان آدھے سچ سنے. آدھے بھی سنے لوگ بغیر اجازت بطول دے ویڑے چ گئے. سلیمان آدھے نے گالی تو ہی نہیں مکی. جیڑے ویلے میں پہنچا زہرا دی چادر ڈھلی ہوئی آئی.
بطول غش چائی لوگ گزر دے پے ہیں. اللہ اکبر. اجرکم اللہ. دو روایتاں اور وقت نہیں. جلے زہرا دی آنکھ کھلی غش تو افاقہ ہویا ہے. ساتھ مار کے پوچھ دیے فضا میرا علی گن گئے. فضا دیے علی نو قیدی بنا کے گھن گئے. علی دی قید دا سنیا اس پاسے دے درد بھول گئے. بابے دا امامہ سر تے رکھیا پیو دی آواز مونڈے تے کیتی ہے. بابے دے اساد سارے تے ٹر دی ہوئی اٹھا آئیے جتھا قیدی علی ہا. علی دے گل چ رسیاں ہیں. علی دے ہاتھ چ رسیاں ہیں. لفظ سمجھے دا آخری جملے پیا پڑھ دا. زہرا علی دے کمر بندی چ ہاتھ پایا ہے. آئے غریبی آئے غریبی. ایک بندے اپنے غلام کنفذ نو آکھا ہے زہرا دا ہاتھ چھڑا. اس تلوار دی نیام اتھا ماری ہے جتھا نبی بوسے لیندائی. ایڈے ظلم دی ماری ہے زہرا دے ہاتھ دیاں ہڈیاں ترٹ گئیاں. آج بھی لوگ پڑھ دین زہرا تسبیح سجے ہاتھ نال. عزت آلیا بطول چھاڑ گئی آئی اجے اٹھی نائی. ایک دوجے بندے قدم ودھائے اس ہاتھ بلند کیتا ہے جیڑا بطول دے رخسار تے لگا ہے. اس دی انگوٹھی زہرا دی سجی آنکھ تے لگی ہے. حسنین مانو مریندہ ڈٹھا ہے آدن نامار محمد دی ہے. کچھ ناک ساڑی ماں زہرا کوئی ایو جیا درد آئی حسن دے جگر تے ساری زندگی مدینے دی ایک گلی چ نہیں گزرے. کیسا صحابی پوچھے مولا اس گلی چ کیوں نہ ویندا. سیدہ دے اس گلی چ اس بندے دا گھر رے جس میری اکھیں دے سامنے میری ماں نو تماچا مارا ہے. اوندا گھر دے دا ماں دا زخمی رخسار